مابا آ کے پہلے سامنے بیٹھ گیا تے ہن خیال ہے کہ میں ویکھاں کہ دے کندیاں دے درمیان مہر نبوت ہے کہ نہیں، پر کیویں ویکھاں؟ نبی پاک نے دو چادراں، ایک چادر دا تہمت بندے تے ایک چادر دی بکل ماری ہے۔ مابا کدے سامنے کدے دائیں کدے بائیں کدے پیچھے آ کے بیٹھے، کدے سجے کدے کسی طریقے چادر ہٹے میں دید کراں توالے انج پھردا جویں لوگ کعبے دا طواف نہیں کردے۔ نوجوان بیلا گزرتا جا رہا مابا کدے سامنے کدے دائیں کدے بائیں، کدے لاندا کدے چڑھدا کدے دکھن کدے پہاڑ آ کے بیٹھ جائے۔ اچانک میرے نبی دی نگاہ اٹھی، مابا دے چہرے تے بہ گئی۔ میرے کریم نے فرمایا ادھر آ مابا میرے قریب ہی آ جاؤ۔ وہ قریب ہی آیا، چادر دی بکل کھول کے فرمایا آجا جو ویکھنا ہی میں وکھا، جو ویکھنا ہی میں وکھا دینا۔ مابا نے جڑے ویلے کندیاں دے درمیان مہر نبوت ویکھی، نالے ہاتھ چلا کے چمدائے، نالے چمدائے نالے جفا ماردائے، نالے رو کے کہندا کملی والیا ایک رب نو ملن واسطے رل گیا، ماں پہ چھڈے آیا وا اولاد ماں باپ نو بڑی پیاری ہوندی ہے۔ میں او ایشو عشرت دیاں زندگیاں چھڈے آیا، چودنا چھڈے آیا، کملی والے در در جھک گیا۔ سونے مینوں کسے رب نال نہیں ملایا، میرے نبی پھڑ کے سینے دے نال لایا، او دا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں وچ پھڑا پڑھ کے ید اللہ فوق ایدیہم، او دا ہاتھ پڑھ کے رب دے ہاتھاں چ پھڑایا، انہوں کلمہ پڑھایا، مسلمان کر کے صحابی رسول بنایا۔ نوجوانوں ہن تسی سوچ دیو گے او مابا ہے کون ہے؟ او جیڑا کملی والے نو ملن ٹریا تے رب دی ملاقات واسطے ایران تو ٹریا تے مدینہ دی وادی تک ایک پہنچیا۔ او عشق دی داستان دا تاجدار کون ہے؟ تے او یہ جیڑا ایران تو مدینہ تک پہنچا سی تے مابا سی، پر جدو کلمہ پڑھ کے محمد دا صحابی بنیا تے نبی پاک نے دا نام رکھیا حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ۔ او جن نے گلی گلی رول کے خدا نو پایا، انو تے جم دے آنے کن بچ اذان سنا کے آکھیا نا پترا تو مسلمان ہے۔ اوہ انہوں نے پوچھو جنہاں نو رب گلی گلی رول کے ملے، او جنہاں نو رسول اللہ دیا ملاقاتاں انج ہویاں، انہوں نے پوچھ رب تے رسول دی قدر کی ہے، انہوں نے پوچھ رسول اللہ دی تے خدا تے دین تے کلمے دی قدر کی ہے، جنہاں رول رول کے اور جا کر بلا والیاں کو پوچھ کلمے دی قدر کی ہے، جنہاں سیر نیزے دیاں نوکاں تے چڑھا کے 18 سال دا اکبر بھی بار کے تے 6 مہینے دا اصغر بار کے کلمے دی نگہبانی کی تھی، پوچھو نہ کلو دین دی قدر کی ہے۔ حضرت سلمان فارسی در مصطفیٰ تے پہنچ گئے، وہ سلمان فارسی بنیا۔ میرے نبی نے ایک دن فرمایا سلمان منا اہل البیت، فرمایا سلمان میرے اہل بیت چوں ہے۔ جدو خندق دی جنگ دا ویلا آیا نا تو میرے نبی نے فرمایا دن تھوڑے نے تے جنگ قریب ہے تے ہن تیاری نہیں ہونی، کوئی طریقہ دسو، کسے کوئی طریقہ دسیا۔ سلمان فارسی اٹھ کے کھلو گے، آکھیا جی ایک مشورہ میں دیواں، فرما دیو۔ عرض کی تھی یا رسول اللہ میں کئی ملکاں چ دیکھے آئے کہ جدو انج دا موقع ہوندا سی لوگ شہر دے ارد گرد خندق کھود کے یا تے اودے چ اگ جلا دیندے یا پانی سٹ دیندے، نہ کوئی خندق پار کر کے آوے نہ حملہ ہوئے۔ میرے نبی نو اے مشورہ پسند آیا، حضور نے فرمایا آؤ خندق کھودیے، آؤ خندق کھودیے۔ نبی کریم نے 10 صحابہ دیا ٹولیاں بنائیاں، ایک صحابی دے ذمے تقریباً 4 گز خندق آئی۔ فرمایا 10 صحابہ نے 40 گز خندق کھودنی ہے، ٹولیاں بن گئیاں، ادھر مدینے والے دیا ٹولیاں تے ادھر مکے والے دیا ٹولیاں، تے سلمان وچ کھلوتا، مکے دا بھی نہیں تے مدینے دا بھی نہیں، اے تے ایران تو تے آیا فارس تو، نہ اے مکے دا تے نہ مدینے دا، اے وچکار کھلوتا تے مکے والے آکھن سلمان ساڈا ہے، مدینے والے آکھن نہیں ساڈا ہے۔ جدو رولا بہتا بنا میرے نبی فرمایا تو ادھر آ، قریب آ کے سینے لا کے فرمایا نہ تو آڈا ہے تے نہ تو آڈا ہے، اے ساڈا ہے۔ میری ملت دے نوجوانوں بس پھر سلمان فارسی جدو مصطفیٰ دے بن گئے کہ او سلمان فارسی ہے جدے بارے مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں سلمان انج سی حکمت دنائی وچ جویں لقمان حکیم ہوتا ہے، اتنے دنا بندے سن۔ نوجوانوں اس صحابہ کے بار تو تقریباً بعض محدثین کے مطابق انہاں دی سب تو طویل عمر تقریباً کم و بیش بعض نے 250 سال عمر لکھی ہے انہاں دی، کئیاں نے اس تو بھی زیادہ عمر لکھی ہے انہاں دی، بہرحال بہت زیادہ عمر انہاں دی۔ یہ او سلمان فارسی کہ حضرت عمر فاروق دے دور چ انہاں نو حضرت عمر فاروق نے مدائن دا گورنر بنا دیتا،
ایک دن مدائن دے بازار چ جا رہے تھے، پھٹے پرانے کپڑے گورنر صاحب دے، ایک تاجر سامان خرید کے نا تے کسے نوکر نو پہ تلاش کرے، کوئی دیہاڑی تے مزدور لبے تے سامان چک کے میرے پنڈ چھوڑاوے۔ حضرت سلمان فارسی پہ گزر دے، کہندا اوے نوکرا، او غلام ادھر آ سامان چک، آپ نے چک لیا۔ چودھری اگے اگے تے آپ سامان چک کے پیچھے پیچھے جا رہے، جتھوں گزرن لوگ کہن گورنر صاحب سلام علیکم، گورنر صاحب سلام علیکم۔ وہ چودھری موڑ موڑ ویکھے تھے گورنر کیڑا ہے، جدو سارے ہی سلام کرن تے حضرت سلمان فارسی نو کہنے لگا تو کون ہے؟ فرمایا میں مدائن دا گورنر ہوں۔ انہیں ہاتھ جوڑ لے، انہیں آکھیا سونے ہاں تو گورنر ہے، میں پہچانے نہیں، تو اڈے کپڑے ویکھ کے میں سمجھا کوئی غلام ہے۔ تو رو کے آسمان وال ویکھ کے کہنے لگا تے غلام ہی تے ہے وہاں، کسے تا غلام ہی تے ہے وہاں۔ اس چودھری نے عرض کی تھی حضور سامان مینوں چکاؤ، میں چک کے جانا۔ حضور تسی نہ چکو، تسی گورنر تے صحابی رسول ہو۔ آپ نے فرمایا میں یار کولوں سکھیا، اساں کدے راہ چ نہیں چھڑیا، سی توڑ چھڑ کے اونے ہاں۔ لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے مڑ چھوڑ دے نہیں۔ فرمایا سی راہ چ نہیں چھڑ دے، اسی توڑ چھڑ کے اونے ہاں۔ یہ او سلمان فارسی ایک دن گھر چ مہمان آئے مدائن دے اندر، انہاں درواز کھڑکا کے پوچھا گورنر صاحب کتھے نے؟ تے گھر والے آکھیا جی بکریاں چارن گئے نے۔ وقت دا گورنر ہے تے بکریاں چارن گیا، تے بکریاں بھی اپنیاں نہیں یتیماں دیاں نے، بیت المال دیاں بکریاں چارن گئے نے۔ او مہمان پوچھدا پچھاندا جنگل وچ آیا تے ویکھیا بکریاں پہ چار دے نے۔ سلام و دعا دے بعد معانقہ کر کے نا تے حضرت سلمان فارسی مہمان نو فرمان لگے تو میرا پرونا ہے، تینوں بھوک لگی؟ انہیں آکھا جی لگی ہے۔ آپ نے نا ہیرنا دا ٹولا پہ جاوے تے کہ ہیرن نو اشارہ کر کے فرمان دے کہ درا میں نو تیرنا کام ہے۔ ہیرن آ کے قدمہ چ بیٹھ گئی، پرندے اڑتے جا رہے، ایک پرندے نو اشارہ کر کے فرمان لگے کہ درا میں نو تیرا کارنل کام ہے۔ وہ پرندہ آ کے تلی تے بیٹھ گیا تے اس پرونے نے پوچھا حضور اے ہیرن تے پرندہ کیوں بلایا جے؟ فرمایا تینوں بھوک لگی ہے نا، انہاں نو ذبح کر کے تیرا کھانا بنانا ہے۔ وہ بڑا حیران ہو کے کہنے لگا لاجپال اے جانور تواڈے آنکھیں کدوں دے لگ دے نے؟ آپ نے فرمایا جدوں دا میں کملی والے دے آنکھیں لگیا سارے ہی میرے آنکھیں لگ دے نے، جدوں دا میں سونے دے آنکھیں لگ گیا سارے ہی میرے آنکھیں لگ دے نے۔ اے او سلمان فارسی رضی اللہ تعالی عنہ ہوئے۔ ہن مینوں اے بچہ احسان کہہ رہا فیصلہ بات تو اینو کہندے نے شعر آخر تے پڑھ دیو۔ ہن میں پڑھ دیاں بھائی، رل کے کون کون پڑھے گا میرا نبی پاک دی نعت؟ سارے مل کے میرے نال پڑھیے۔ صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ، صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ، صدا و صدا ربے دوارا یا رسول اللہ، صدا فسدا ربے تیرا دوارا یا رسول اللہ، صدا فسدا ربے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہونگا غریباں دا گزارا یا رسول اللہ، جتھے ہونگا غریباں دا گزارا یا رسول اللہ۔ ایتھے ہی ہاتھ رکھ کے پیچھا پڑھنا ہن میں سننا ہے۔ 174 والو ضلع جھنگ والو اونچی آواز نہ مل کے سارے پڑھیے۔ صدا و ایک بار پھر پڑھیا جے صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ، صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہونگا غریباں دا گزارا یا